حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام نے مارنا چاہتا سی. موسیٰ کلیم پیدا ہو گئے, اللہ اعلان فرمایا ماں نو آکھیا کہ صندوق چ پا کے تے دریا چ روڑ دے, دریا چ روڑ دے. یا اللہ ایک ماں اپنے پتر نو دریا چ کیویں روڑ سکدی ہے؟ اللہ کریم نے فرمایا دریا چ روڑنا تیرا کام ہے, تیری گود وچ لیانا میں رب دا کام ہے. حکم ہویا, ماں نے صندوق بنوایا, دریا دے اندر اپنے بیٹے نو روڑ دیتا. اے صندوق سی نا جڑا روڑدا روڑدا اے فرعون دے محل دے کولوں دی گزردا سی پیا. درباریاں نے صندوق باہر کڈیا, تالا کھولیا, دیکھیا حضرت موسیٰ علیہ السلام بڑے بشاش بشاش تے خوبصورت نے. اللہ دے نبی تے ویسے بڑا خوبصورت ہوندا ہے تے بڑے سونے پہ لگدے نے. ادھر فرعون کھڑا ہے تے ادھر مائی آسیہ کھڑی ہے. تے اینے فرعون نے آکھیا مینوں تے وہی بچہ لگدا ہے جدی وجہ تو میں بچے قتل پیا کرنا وا, لیا اونوں ماریے قتل کریے. حضرت مائی آسیہ کول کھڑیاں سن, اولاد نہیں سی. دوڑ کے موسیٰ کلیم نے اٹھایا اور سینے لا لیا. قرآن دستے پیا حضرت آسیہ نے ایک لفظ بولیا, عسا ان ینفعنا, ہو سکدے اے بچہ سانو نفع دے وے, ہو سکتا ہے بچہ سانو نفع دے وے. نفع سمجھ کے موسیٰ کلیم نے سینے لا لیا. ایمانداری نال دسو اس وقت مائی آسیہ نو پتہ سی نبی ہوئے گا نہیں؟ ایک بچے نو خوبصورت دیکھیا, نفع سمجھ کے سینے لا لیا. جدو سینے لایا تو میرے رب دی رحمت راضی ہو گئی. قاضی ثناء اللہ پانی پتی اپنی تفسیر مظہری دے اندر لکھ دے نے کہ رب دی رحمت راضی ہو گئی. اللہ کریم نے فرمایا اس خاتون نے میرے موسیٰ کلیم نو نفع سمجھ کے سینے لایا, میں نو 4 انعام عطا کراں گا. 4 انعام اللہ کریم نے کی عطا فرمائے. پہلا انعام انو موسیٰ کلیم دی صحابیہ بناواں گا. دوجا انعام موسیٰ کلیم دے دین دے اوتے شہادت عطا فرماواں گا. تیسرا انعام جدو میرے نبی آخر الزمان امام الانبیاء دی ولادت ہوے گی, اس ویلے اس بی بی نو دائی بنا کے بھیج دیاں گا. چوتھا انعام جدو جنتی جنت نو چلے جان گے, جہنمی جہنم نو چلے جان گے, ایک اونچے سارے تخت تے بٹھا کے اپنے نبی نال نکاح بھی کر دیاں گا. اپنے نبی نال 4 انعام عطا فرمائے. پہلا انعام موسیٰ کلیم دی صحابیہ بناواں گا. تے صحابی دا مقام بھی کوئی گھٹ مقام نہیں. اگر صحابیت دے مقام تے بیان کریے تے وکھرا موضوع بندا ہے. تے دین کوئی بھی دین جس ویلے حق ہوے اس ویلے موسیٰ کلیم دا دین حق سی. انہاں نے دین موسیٰ دے دین دے اوتے شہادت نوش کیتی. تے اللہ دا قرآن کہندا ہے جڑا حق تے شہادت نوش کرے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات, انہاں نو مردہ نہ کہو بلکہ وہ زندہ نے. تے مصطفیٰ دی دائی دا مقابلہ کو دنیا دی عورت یا دائی کر سکتی کیوں بھی نہیں کر سکتی. مصطفیٰ دی بیوی جڑی بن جائے تے جنت دے اندر حضور دے نکاح دے اندر حضرت بی بی آسیہ آئے گی, بی بی مریم آئے گی. تے اے نا بیبیاں دا مقام قرآن دستے تے یا نساء نبی لستن کاحد من النساء, اے نبی دی بیویوں کائنات دے اندر ایک بھی عورت نہیں جڑی تہاڈا مقابلہ کرے. ایک بھی عورت مقابلہ نہیں کر سکتی. حضور دیاں بیویاں کمال والیاں نے. اللہ نے 4 انعام عطا فرمائے تے اللہ تو اللہ عطا فرمائے. ایمانداری دی بات ہے جڑی موسیٰ کلیم نو نفع سمجھ کے سینے لائے, اللہ انہوں انعام دے نال نواز دیندا ہے. تے جڑا موسیٰ دے نبی نو نفع سمجھے اور اس محبوب دا ذکر نفع سمجھ کے کردا ہوے سندا ہوے, اللہ انہوں کتنا انعام عطا فرمائے گا.